اسلم رانا ہوراں دی کتاب ساون سفنے وچوں دو نظماں تہاڈے نال سانجھیاں کرنے آں۔ پہلی نظم ہے مکالمہ۔ نی موتے، نی موتے موت پینی اے، خصماں نوں کھانی اے، جد بلاواں ٹل جانی اے۔ نی موتے موت پینی اے، خصماں نوں کھانی اے، جد بلاواں ٹل جانی اے، جد نساں اودوں ٹلدی نئیں، جد نساں اودوں ٹلدی نئیں۔ اک ہور نظم ہے فیصلے دی گھڑی۔ تے پل دو پل دی گل اے ساری، پل دو پل دی گل اے ساری، آ جا بہہ کے کر لئیے، اگلا موڑ جدائیاں والا۔ اگلا موڑ جدائیاں والا، ہنے ای ہوکے بھر لئیے، ہنے ای ہوکے بھر لئیے۔